حسین دے قریب ہو گیا تو جہان وچ خوش نصیب ہو گیا جیڑا بھی حسین دے قریب ہو گیا جیڑا بھی حسین دے قریب ہو گیا تو جہان وچ خوش نصیب ہو گیا پڑھیے جیڑا بھی حسین دے قریب ہو گیا جیڑا بھی حسین دے قریب ہو گیا جیڑا بھی حسین دے قریب ہو گیا تو جہان وچ خوش نصیب ہو گیا پڑھیے جیڑا بھی حسین دے قریب ہو گیا بڑا کمال پیش کر رہے ہیں بھائی اپنے عزیز صاحب بڑا کمال شعر نے لکھا کیا جس نے حسین دیا جس نے حسین دیا غلامیاں جس نے حسین دیا غلامیاں راضی اس رب دا حبیب ہو گیا راضی اس رب دا حبیب ہو گیا راضی اس رب دا حبیب ہو گیا تو جہان وچ خوش نصیب ہو گیا جیڑا بھی حسین دے قریب ہو گیا کربلا دا شمر سی انہیں جدو سرکار مولا حسین علیہ السلام نے سر کٹیا تے جدو سر نیزے تے رکھیا تے سر قرآن پڑھ رہے تو استاد مطلب نے شعر لکھا کیا فرماتے ہیں استاد نیزے دی نوک تے پڑھیا قرآن نو نیزے دی نوک تے پڑھیا قرآن نو سن کے او حیران خود رقیب ہو گیا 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 تو جہان وچ خوش نصیب ہو گیا پڑھیے جیڑا بھی حسین دے قریب ہو گیا سبحان اللہ شامیاں تے کوفیاں کربلا دی طرح انہاں کوفیاں تے شامیاں نے جو مولا اکبر نہ ویکھیا تے کیا شعر استاد مطلب لکھدے نے شامیاں تے کوفیاں دا اکبر نو ویکھ کے شامیاں تے کوفیاں دا اکبر نو ویکھ کے اٹھے رنگ آئے اٹھے رنگ تے حال بھی عجیب ہو گیا اٹھے رنگ تے حال بھی عجیب ہو گیا اٹھے رنگ تے حال بھی عجیب ہو گیا شامیاں تے کوفیاں ویکھ کے شامیاں تے کوفیاں دا اکبر ویکھ
میں